نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال لما اسری برسول اللہ صلی اللہ علیہ وسلم انتہیا به الى سدرۃ المنتہى وهي في السماء السادسة الیہا ينتہی ما يعرج به من الارض فيهبط منها والیہا ينتہی ما يهبط به من فوقها فيهبط منها قال إذا يغشى السدرة ما يغشى قال فراش من ذهب قال فأعطي رسول الله صلى الله عليه وسلم ثلاثا أعطي الصلاة الخمس وأعطي خواتيم سورة البقرة وغفر لمن لا يشرك بالله من أمته شيئا المقحمات رواه مسلم۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ آپ روایت کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو معراج کرائی گئی تے آپ نو سدرۃ المنتہا دے اندر لے جایا گیا جی چھٹے آسمان تے میں جڑیاں چیزاں زمین تو اوپر اٹھائیاں جاندیاں نے او اتھے تک ہی پہنچدیاں نے سدرۃ المنتہا۔ سدرۃ المنتہا ایک درخت ہے جس دیاں جڑاں جڑیاں نے نا او 6ویں آسمان تے نے اور اس دی شاخاں وغیرہ جڑیاں نے نا وہ 7ویں آسمان تے نے اور اس دا سایہ سارے آسماناں تے بھی ہے اور جنت دے اندر بھی ہے۔ بہت ہی بڑا درخت ہے۔ اور فرمایا اور جڑیاں چیزاں اللہ تبارک و تعالی نے اتھے ایک حد لائی ہے اتو جڑیاں چیزاں آنیاں نے اتھے تک ہی آنیاں نے پھر تھلو جینے جانا ہے اتھے تک ہی جانا۔ جس طرح درمیان دے اندر ایک بارڈر ہوندے ایک ملک دی چیز اتھے جا کے بارڈر دے اوتے دے کے ادھر والے ادھر لے جاندے نے تے ادھر والے ادھر لے جاندے نے۔ اسی طرح سدرۃ المنتہا یعنی تلو والے دی انتہا ہے تے اتو والے دی تھلے آن دی بھی انتہا ہے۔ حضور فرماندے نے اتھے لے جایا گیا اور فرماندے نے جڑیاں چیزاں اتو اتاریاں جاندیاں نے اتھے تک ہی پہنچدیاں نے پھر اتو لے جاندیاں نے۔ فرمایا کہ اچانک سدرہ دے اوتے چھا گئی۔ فرمایا جو چھا گئی وہ سونے دے پتنگے سن۔ سونے دے پتنگے تو مراد علماء کرام نے تفسیرہ والے نے لکھیا ہے کہ انبیاء دیاں روحاں سن یا فرمایا فرشتیاں دیاں قطاراں سن۔ اور فرماندے نے پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 3 چیزاں دتیاں گئیں یعنی حضور معراج کی تشریف لے گئے تے آقا علیہ الصلوۃ والسلام بے شمار چیزاں دتیاں گئیں یعنی اس روایات کے اندر جو ارشاد فرمایا گیا کہ 3 چیزاں دتیاں گئیں۔ فرمایا انہاں دے وچوں 5 نمازاں دتیاں گئیں۔ کنیاں نمازاں؟ 5 نمازاں دتیاں گئیاں۔ سورۃ البقرہ دیاں آخری آیتاں دتیاں گئیاں اور آپ دی امت واسطے جڑا اللہ دے نال کسی نو شریک نہ ٹھہرائے اس دے گناہاں دی بخشش دتی۔ 3 چیزاں ملیاں۔ سب تو پہلی چیز 5 نمازاں۔ 50 سن ایسا ایسا کم ہوندیاں آخر دے اندر جو 5 بچے اس دا تذکرہ کیتا گیا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اور دوسری چیز سورۃ البقرہ دیاں آخری آیات مقدسہ جنہیں نے آخری رکوع دیاں وہ تحفے دے طور دے اوتے رب تعالی نے دتی کیونکہ انہاں دے اندر دعائے انسان اپنے واسطے اللہ تبارک و تعالی کولو کچھ منگدا ہے اس آیات مقدسہ دے اندر یعنی رب تعالی نے منگن دی رہنمائی فرمائی ہے کہ منگیا کس طرح جائے۔ اور اس کو بعد فرمایا او بندہ جڑا دنیا دے اندر اللہ دا کسی نو شریک نہ ٹھہرائے اللہ تبارک و تعالی دے اگے سجدے کرتا رہ جاوے اس سے ماں سوا کسی نو سجدہ نہ کرے اللہ تبارک و تعالی دی حمد و ثنا کردا رہے اللہ تبارک و تعالی دی رضا دی خاطر نماز پڑھتا رہے فرمایا اللہ تبارک و تعالی نے اس دی بخشش دا وعدہ فرمایا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں یہ تینوں عظیم تحفے یہ تینوں عظیم تحفے نے اگر امت اس چیز نو سمجھے اور اس کے اندر غور و فکر کرے کہ تیرا مسلمان ہونا بھی بہت بڑی نعمت ہے اور کلمہ گو ہو کے آقا علیہ الصلوۃ والسلام دی شان نو تائے دل دے نال تسلیم کرنا نہ حضور دی شان دے اندر عیب لبنا نہ صحابہ اہل بیت دی توہین کرنا نہ قرآن دے اندر تحریف کرنا اے بھی اللہ تبارک و تعالی دا بہت بڑا انعام یہ بھی اللہ تبارک و تعالی دا بہت بڑا انعام ہے۔ حضور دے غلاموں بہت سارے لوگ تو اس زمانے دے اندر ملن گے جو اپنے آپ کو پتہ نہیں کی کچھ آتے ہون گے
کدھر صحابہ کرام، کدھر ازواج محترمات، کدھر قرآن دے اندر تعریف، یہ چیزاں انہوں دے اندر کثرت دے نال پائیاں جاندیاں نے، حالانکہ وہ بھی اندر اسی پڑھنے لا الہ الا اللہ محمد رسول اللہ، لیکن وہ کلمے دی تاثیر صرف زبان تک کی ہے، دل دے اندر انہوں نے جگہ نہیں ملی کہ حضور دی محبت رکھیں، حضور دے اصحاب، حضور دی اہل بیت، حضور دی ازواج مطہرات دی محبت رکھیں۔ دعائے اللہ تعالیٰ تانوں مینوں اسی سارے دنیا دے اندر رہندے ہوئے فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے، دنیا دے اندر رہندے ہوئے جنتیاں والے اعمال کرن دی توفیق عطا فرمائے اور دوزخیاں والے اعمال تو محفوظ فرمائے۔ وما علینا الا البلاغ۔